محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ الحمدللہ ثم الحمدللہ، ہمارے دوست احباب بڑی بڑی دور دراز سے تشریف لا رہے ہیں۔ اگر میں ایک ایک علاقے کا، ایک ایک بائی کا، ایک ایک قافلے کا نام لوں تو کافی وقت ضائع ہو جائے گا۔ میں اپنے تمام دور دراز سے آنے والے دوست احباب کا دل کی اتھا گہرائیوں سے اپنی طرف سے اور اہل حدیث یوتھ فورس پنجاب کی طرف سے ویلکم، خوش آمدید اور شکریہ ادا کرتا ہوں۔ آپ آئے، ہماری مجلس کو رونق بخشی۔ ہم پروگرام کو کوئی زیادہ سے زیادہ لمبا نہیں کرنا چاہتے۔ ہر خطیب تقریر کے بعد فوراً تقریر شروع ہو جائے، درمیان میں وقفہ نہ ہو، ہماری یہی خواہش ہے۔ اسی لیے ہر قافلے والے کا، ہر آنے والے کا نام نہیں لیا جا رہا، وہ محسوس نہ کرے۔ اب میں بلا تخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں جانشین شیخ القرآن، وہ شیخ القرآن جو پورے پاکستان میں اللہ کا قرآن سنا گے اور لوگوں کو اہل حدیث بنا گے، ان کا پوتا، ان کی نشانی جانشین شیخ القرآن، پوتا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمۃ اللہ علیہ، قاری القرآن حضرت مولانا قاری نعیم الرحمن شیخو پوری صاحب، ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پاکستان، ان کو میں دعوت دیتا ہوں کہ وہ اپنے خیالات کا اظہار فرمائے۔ آپ بھی ذرا، آپ بھی کرسی پر بیٹھے ہیں لیکن اپنی بیداری کا ثبوت دیا کرے۔ جب بھی کوئی تقریر کرنے والا، نعت پڑھنے والا یا قرات کرنے والا قرآن پڑھے تو اونچی آواز سے اس کو داد دیا کرے، اپنی ذرا بیداری کا ذرا اچھی طرح ثبوت دے۔ نعرہ تکبیر! ہر بندہ ہاتھ اٹھا کے جواب دے، نعرہ تکبیر! مسلک حق، مسلک اہل حدیث، مسلک حق، مسلک اہل حدیث، حرمت رسول پر، حرمت رسول پر، حرمت رسول پر، حرمت رسول پر، صاحبزادہ نعیم الرحمن شیخو پوری صاحب، اہل حدیث یوتھ فورس پاکستان۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، اللہ سبحانہ و تعالی دا ساڑھے پر بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے سوٹی پڑے کہ جس نے آج الحمدللہ اس خالق و مالک نے اپنی خاص رحمت دے نال کنجا دے اندر اس عظیم الشان کانفرنس نو منعقد کرن دی توفیق بخشی ہے۔ میں مبارکباد پیش کرنا جنہ دوستاں بزرگاں نے اس پروگرام دا اہتمام اور انتظام کیتا ہے۔ اللہ پاک انہاں سب دیاں محنتاں، کاوشاں، کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بالخصوص خطیب اسلام، نوجوان خطیب اور مسلک دے عظیم ترجمان حضرت مولانا محمد اجمل شاکر صاحب حفظہ اللہ تعالی اور انہ دے رفقاء اہل حدیث یوتھ فورس کنجا اور ضلع گجرات بہت ہی مبارکباد دی مستحق ہے۔
دعا کرو اللہ اپنی رحمت دے نال سانو ساریاں نو اسی طرح مل کے محبت دے نال ذوق شوق دے نال دین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب زیارت فرما رہے ہو قائد ضلع بلکہ قائد پاکستان حضرت علامہ حافظ طارق محمود صاحب یزدانی حافظہ اللہ تعالی اور نمونہ سلف حضرت مولانا عبد الواحد سلفی صاحب حافظہ اللہ تعالی اور اسی طرح دیگر علماء کرام حضرت مولانا محمد یحییٰ والا صاحب اور جماعت دے عظیم خطباء علماء ذمہ داران اسٹیج تے موجود نے۔ حضرات آج دی یہ کانفرنس جو خالصتاً اللہ دی رضا واسطے منعقد پذیر ہے، تھوڑی دیر تو بعد قائد یوتھ فورس محترم حافظ ذاکر الرحمن صدیقی صاحب حافظہ اللہ تعالی اور قائد ابن قائد علامہ ابن علامہ جناب حافظ ابتسام الہی ظہیر صاحب حافظہ اللہ تعالی بھی اسٹیج تے جلوہ افروز ہون گے اور اپنے اپنے وقت دے اندر خطابات فرمان گے، لہٰذا بڑی محبت دے نال بڑی توجہ دے نال سماعت فرماؤ اور دل لگی دے نال جم کے بیٹھو، اللہ ساڈا بیٹھنا قبول و منظور فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے ہر اعتبار دے نال پوری کائنات دے نالوں اعلیٰ بے مثال با کمال بنایا ہے، اور جدوں امام کائنات نو پوری کائنات دا معلم مربی راہبر رہنما بنان دی واری آئی تو خالق کائنات نے اس محبوب علیہ السلام دی تربیت اور تعلیم دا انتظام کیتا، جنہوں دنیا دا معلم بنانا ہے، جنہوں کائنات دا مربی بنانا ہے، جنہوں دنیا دا مرشد ہادی راہبر رہنما مقتدا اور پیشوا بنانا ہے، او دی اپنی تعلیم و تربیت دا انتظام خالق کائنات نے کیتا۔ اور گجرات دے روشن ضمیرو اردا گرد تو آنے والے قرآن و سنت دیو پروانیوں تے دیوانیوں جنہوں پوری کائنات دا معلم بنانا ہے، او دا معلم زمین والا بنایا جائے اے ہو ہی نہیں سکدا۔ جنہوں پوری کائنات دا مربی بنانا ہے، او دی تربیت کرن والا کوئی زمین تے موجود ہوئے اے ہو کمیں سکدا ہے۔ تو لوگوں ایک عقیدے دی بات کرنا ہے، استاد جی ساؤنڈ والے ذرا شور کم کرو، ایکو تھوڑی جی کٹ کرو تاکہ بات سمجھ آئے۔ عقیدے دی بات امام الانبیاء جناب محمد، ایک واری ٹھنڈ پا دے اچھی پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم و تربیت دی واری آئی۔ اللہ نے کائنات دے کسے انسان نو معلم نہیں بنایا، دنیا دی کسے ہستی نو مربی نہیں بنایا، بلکہ معلم دی رب آپ بن گیا ہے تے مربی بھی اللہ آپ بن گیا ہے۔ نبیاں دا معلم کون ہے؟ بولو نبیاں دا مربی کون ہے؟ ایک نبی دی گل نہیں، 1.25 لاکھ نبیاں دا معلم اللہ، 1.25 لاکھ نبیاں دا مربی اللہ۔ اور لوگوں ذرا توجہ کریں، آجے ایسا بھی ہویا ہے ایک ہستی نو پیدا کیتا نبوت واسطے تے جدے گھر پیدا کیتا او باپ پہلو ہی اللہ دا نبی ہے۔ اللہ گجرات والے عقل مند پوچھتے نے اس بچے دی تربیت جنہوں کل نبی بنانا ہے، یہ دی تربیت دے باپ کو کروائی جائے، کیونکہ باپ نبی ہے تے نبی تو بہتر مربی ہو کوئی نہیں سکتا۔ اللہ کہنے نے گجرات والے ہو مینوں زیادہ پتہ ہے میں کی کرنا ہے۔ اللہ جی کی کرنا ہے؟ حضرات توجہ میرے وال، جس نبی نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا او باپ پہلو ہی نبی ہے۔ مثال دے طور تے جناب اسماعیل علیہ السلام نو پیدا کیتا اور جدے گھر پیدا کیتا او ابراہیم پہلو ہی اللہ دا۔ ادھر توجہ میرے والی، ادھر کی ہو گئے او لالو یار بڑا بڑا، ادھر توجہ میرے وال رکھ، جدے گھر پیدا کیتا او باپ بھی نبی اللہ۔ پھر چاہیے تے اے ہے نا نبی اسماعیل دی تربیت
باپ ابراہیم کو لو کروائی جائے. توجہ میرے وال, کیونکہ ابراہیم نبی ہے تے نبی ہے بھی باپ ہے تے نبی تو بہتر تربیت کرنے والا کوئی نہیں. اللہ کہندے نے کھلو جو گجرات والے ہو مینوں زیادہ پتہ ہے کی کرنا ہے. حضرات کی کیتا تربیت دے ایام آئے جناب اسماعیل علیہ السلام دے بارے. حضرت ابراہیم نو فرمایا اے میرے پیغمبر ابراہیم اسماعیل نو اٹھاؤ تے او مکے دے بیاباناں چ چھڈ کے آؤ. چھڈ کے آئے کتھے؟ بواد غیر ذی زرع انت بیتک المحرم. حضرات اللہ دے گھر دے قریب جتھے نہ انسان نہ حیوان نہ زندگی گزارن دا سامان لوگو نہ پانی نہ سبزہ انہ بیابانا چے انہ سنگلاخ چٹانا چے مکے دیاں ریگستانا چے. بول کے دسیو ننے اسماعیل دی تربیت کرن والا کون ہے؟ سارے نہیں بولے کون ہے؟ اللہ دا نام لینا پوری جرت دلیری غیرت دے نال بولو کون ہے؟ اللہ تربیت کر رہے ہیں. اور لوگوں ذرا غور کریں آجے جناب یوسف علیہ السلام نو پیدا کیتا نبی بناؤن واسطے اور جدے گھر پیدا کیتا وہ یعقوب پہلے ہی اللہ دے نبی نے علیہ السلام اللہ یوسف دی تربیت یعقوب کو لو کروائی جائے کیونکہ یعقوب نبی ہے اور نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکتا. اللہ کے دن کھلو جو پتہ کی کیتا تربیت دے دن شروع ہوئے. حضرت یوسف علیہ السلام نو جناب یعقوب دی آغوش جو نکالیا تے کنعان دے ڈونگے کھوہ وچ پہنچا دیتا. اے لوگو ذرا بول کے دسے آجے ڈونگے کھوہ وچ نبی یوسف دیاں تربیتاں کرن والا کون ہے؟ سارے نہیں بولے, ایک باری پھر بولو. میں کہنا تو آڈی توجہ ہو جائے اور دنیا دے لوگوں اے پلے کھا نہ روے کسی دی غلط فہمی نہ روے. اللہ نبیاں دی تعلیم و تربیت واسطے اونا دے والدین دا محتاج ہے. ایک نبی نو پیدا کیتا پیدا ہی بغیر باپ تو کر دیتا ہے. لو پیدا ہی بغیر باپ تو میں نبیاں دی تربیت واسطے والدین دا محتاج نہیں. اور امام الانبیاء دی واری آئی اللہ نے باپ پہلوں ہی اٹھا لیا. تربیت دے ایام آئے ماں تو جدا کر کے مائی حلیمہ دی کٹیا چے پہنچا دیتا. کنہ کو وقت گزرے ہے جناب آمنہ دے گھر تو حضرت حلیمہ دے گھر پہنچن دا کنہ کو وقت لگا ہے پر تربیتاں کرن والے دے انداز تو قربان جاواں. آمنہ دے لال مائی حلیمہ دے گھر پہنچے اماں دودھ پیا رہی آندھی میں اپنے آمینہ دے لال نو دودھ پیاندی سجے پاسے ہوں اپنے پتر نو پیاندی کھبے پاسے ہوں. ایک دن میں محسوس کیتا اجے آمینہ دا لال رجیا نہیں میں سجیوں پہ آ کے کھبے پا دیتا. محمد نے کھبے پاسے ہوں دودھ پین تو انکار کر دیتا. اپنی تربیت اور اپنے عمل نال دسیا اماں حلیمہ محمد دنیا وچ کسے پرا دا حق کھان نہیں آیا. ایک اور ہن دسو تربیت کرن والا کون ہے؟ ذرا گاج کے بولے ہو کون ہے؟ اللہ نے تربیت کی تھی. اور لوگوں تعلیم دا معاملہ آیا اللہ جی پڑھایا بھی تسیں فرمایا ہاں میں پڑھایا. اللہ سارے نبیاں نو فرمایا ہاں. اللہ جی کیویں پڑھایا؟ فرمایا جدوں اساں آدم بنایا نا آدم دا بت بنایا بت بنان تو بعد وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي اساں دے وچ روح پھونکی تے روح پھونکن تو بعد ادھر توجہ قرآن وال میرے وال نہیں قرآن وال قرآن نال پیار ہے سارے انو. ایک باری ایڈوانس پڑھو سبحان اللہ. تعلیم دیتی سب تو پہلے آدم نو جڑی نعمت عطا کی تھی وہ پتہ کیے فرمایا وَعَلَّمَ آدم میرے نال رہنا ٹرے رہنا قرآن نال دل لگا لو. اللہ نے نبیاں دی تعلیم دا انتظام کیتا ہے. وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. اللہ نے پڑھایا ہے جناب آدم علیہ السلام نو علم عطا کیتا ہے. ہن چند مثالاں قرآن دیاں سن دے جان. جناب سلیمان علیہ السلام دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ. ادھر اٹھن بیٹھ دا سلسلہ بند کرو ترن پھرن دا سلسلہ بند کرو. انتظامیہ تو علاوہ کوئی بندہ نقل و حرکت نہ کرے. دل لگا لو اللہ دے قرآن دے نال. جناب سلیمان دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ اللہ
علم عطا کر رہا. توجہ ادھر دھیان کرو. وَعَلَّمْنَاهُ فرمایا اساں سلیمان نو وَعَلَّمْنَاهُ مَنطِقَ الطَّيْرِ. جناب داؤد علیہ السلام دیواری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ. جناب خضر علیہ السلام دیواری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا. جناب ابراہیم علیہ السلام دیواری آئی آندے نے یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا. جناب یوسف علیہ السلام دیواری آئی آندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ. اللہ نے چند مثالاں دیتیاں قرآن دے اندر انبیاء کرام دی تعلیم دا تذکرہ کیتا ہے. اور لوگوں ذرا غور کرے آجے جڑی تعلیم ہے نبیاں دی اعزازی تعلیم ہے. اللہ نے امتیازی طور تے نبیاں نو علم دا ایک ایک درجہ عطا کیتا ہے. ورنہ شریعتاں ساریاں نو ملیاں, حکمتاں ساریاں نو ملیاں. اعزازی طور تے امتیازی طور تے اللہ نے علم دا ایک ایک شعبہ, ایک ایک ڈپارٹمنٹ, علم دا ایک ایک درجہ اللہ نے نبیاں نو عطا کر دیتا ہے. مثال دے طور تے کسے نو چند چیزاں دے ناماں دا علم سکھایا ہے, کسے نو پرندیاں دیاں بولیاں دا علم, کسے نو خواباں دی تعبیر دا علم, کسے نو اسم اعظم دا علم. لیکن جدوں واری آئی امام الانبیاء دی, جدوں واری آئی سید الانبیاء دی, جدوں واری آئی تاجدار انبیاء دی, جدوں واری آئی سالار انبیاء دی, جدوں واری آئی امام الانبیاء دی, جدوں واری آئی خاتم الانبیاء دی, رب کائنات نے انداز بدل لیا ہے. اللہ نے انداز کی اپنایا ہے. فرمایا محبوب سونیا آدم تو لے کے عیسیٰ تک میں نبیاں نو جڑا اعزازی علم دیتا ہے, امتیازی علم دیتا ہے, علم دا ایک ایک شعبہ, ایک ایک درجہ, ایک ایک ڈپارٹمنٹ عطا کیتا ہے. ہن تیری واری آ گئی, میں رب ہو کے اعلان کر رہا ہوں. فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ. سبحان اللہ ہی پڑھ لو. وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ. اے میرے محبوب پیغمبر توجہ فرمایا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. فرمایا سا توانو ساریاں تو ود کے او سارا علم عطا کر دیتا ہے جو تسی نہیں سو جان دے. اساں او سارا علم عطا کر دیتا ہے. اے دا معنی کوئی اے وی لے سکدا ہے نبی پاک عالم الغیب نے علم غیب نبوت دی دلیل ہے, علم غیب مصطفیٰ دی دلیل ہے. حضرات در الفاظ تے غور کرے آجے. اگر یہ دلیل ہے علم غیب نبوت کی, اگر یہ دلیل ہے علم غیب مصطفیٰ کی, تو اس کے الفاظ پہ غور کیا جائے. علامہ کا سکھایا تجھ کو, اور دیگر نبیان دے بارے فرمایا علمنا ہو, سکھایا ہم نے اس کو, سکھایا ہم نے اس کو. حضرات عقیدہ لے کے جاؤ, مسلک اہل حدیث تھی, دعوت لے کے جاؤ. حضرات جسے پڑھایا جائے, جسے علم پہنچایا جائے, جسے سکھایا جائے, وہ عالم الغیب نہیں ہو سکتا. عالم الغیب اور رب جنوں کوئی پڑھان والا نہیں ملے گا, صرف اللہ دی ذات ہے.
زندہ حضرات ذرا غور کر دے جانا محبت تے پیار دیاں باتاں نبیاں نو پڑھان والا کون ہے سارے نہیں بولے کون ہے اللہ نے پڑھایا حضرات جدوں کسی نے دعویٰ کیتا ہے نبوت دا پتہ کرو جو دا استاد زمین تے موجود ہے یہ دا مطلب ہے نبی جدا مربی زمین تے موجود ہے اور نبی نہیں ہو سکتا اور پیچھے جائے نا ایک چوڑ جائے نے ایک مکار نے ایک دجال نے ایک قذاب نے دعویٰ کیتا نبوت دا حضرت محمد حسین بٹالوی رحمت اللہ تعالیٰ علیہ حضرت مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نے او دا تعاقب کیتا حضرات وہ کہندہ ہے میں نبی ہاں جدوں پتہ کیتا او دے استاد بھی قادیان وچ موجود او دے مربی بھی قادیان وچ موجود حضرات آج بھی اگر کوئی دعویٰ کرے نبوت دا پتہ کرو ادا زمین تے استاد ہے کہ نہیں ادا زمین تے مربی ہے کہ نہیں جدا مربی زمین والا ہوئے جدا معلم زمین والا ہوئے اور دعویٰ کرے نبوت دا عقیدہ لے کے جاؤ وہ قذاب تے ہو سکتا ہے وہ دجال تے ہو سکتا ہے وہ مکار تے ہو سکتا ہے وہ لعنتی اور بے ایمان تے ہو سکتا ہے پر گج وج کے بولو وہ نبی ہو سکتا اور نبی نہیں ہو سکتا مان دے ہو ماشاءاللہ اللہ انہاں دے جذبے چ برکت عطا فرما دے مجھے پہلو میں ڈر گیا سا حضرات ذرا غور کرے آجے اللہ اپنی رحمت نال محبتاں اور جذبے قبول فرما لے حضرات توجہ فرمائے اللہ دے قرآن وال فرمایا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور جاگ پو قرآن نال پیار کرے آجے قائد محترم دا حکم اللہ دا قرآن سنانے وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا جدی تعلیم مکمل ہے جدی تربیت مکمل ہے جڑا تعلیم دے اندر بھی اکمل جڑا تربیت دے اندر بھی اکمل اسی اونوں چھڑ کے کسے ہور دا لڑ کیویں پھڑیے لوکی لب دے پھر دے نے میں کہنا ساڈا مسلک ہے سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی اُراں پراں جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی لوگو سانو مجبور نہ کریا کرو فلاں بڑے نو بڑا منو فلاں جناب او دے اے کارنامے نے فلاں دیاں اے کرتوتاں نے فلاں نے 20 بندے قتل کر دیتے نے انہوں بھی سچا منو فلاں جناب 40 سال ہو گئے نے ناتا ہی نہیں ایڈا گندہ ہے ایڈا بے ایمان ہے حضور دی کرامت ہے 40 سال ہو گئے غسل ہی نہیں کیتا اے پیر نہیں بزرگ نہیں ولی نہیں اے بے ایمان شیطان جے اے لعنتی جے حضرات سانو نہ منایا کرو سانو مجبور نہ کریا کرو اسی اونوں چھڈ کے انہاں دے مگر کیویں لگ سکنے آ کینوں میں صدقے تے قربان جاواں جے کوئی ویندا ہے او دے کردار وال ایڈا سچا کوئی نہیں جے اسی وینے او دی گفتار وال ایڈا سچا کوئی نہیں جے وینے او دی عقل وال ایڈا سیاںا کوئی نہیں جے وینے او دے چہرے وال ایڈا سونا کوئی نہیں تے سونا کنے گجراتی ہو سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ جے سننا جے تے تسی بھی کچھ سناؤ اور سناؤ میں سبحان اللہ نامہ چیمہ صاحب کئی بندے موبائل گھنٹہ کانوں لائی رکھ دینے گھنٹہ بک بک کے آندے نے ہور پھر گھنٹے تو بعد اے ہور پھر ہو نہیں میں نہ ہور سناؤ سبحان اللہ اجے بھی سارے نہیں بولے حال گواہ ہو جائے دیواراں گواہ ہو جان فرش گواہ ہو جائے اللہ دی پاکیزگی بیان کرو پڑھو سبحان اللہ
کدے لڑ لگے ہاں کدے قدمی ڈگے ہاں سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے ماں نے ہو جیا سونا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا سوہپن نفاست جملہ سن کے تڑپ جاؤ محبت دے اندر سوہپن نفاست دے پھلاں دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ سوہپن اخیر زندہ باد زندہ باد زندہ باد سوہپن نفاست دے پھلاں دا سیرا وا سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس توجہ اور ادھر دھیان بھی کرے آج مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا میں صدقے تے قربان جاواں ایک وری ٹھنڈ پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اپنے منہاں وچ کھانڈ پا لو صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات دل لگا کے پڑھاؤن والا بھی اللہ ہے تربیتاں کرن والا بھی اللہ ہے پھر اللہ نے پڑھایا اللہ جی کیویں پڑھایا فرمایا 40 سال دی عمر دے اندر غار ہرا دے اندر میں صدقے تے قربان جاواں میرے محبوب پیغمبر موجود نے غار ہرا دے اندر 40 سال عمر ہے ایک گل سنا دیا جے جملے محبت والے سمیٹ لو گے تے پیش کراں ذرا توجہ ہے نا غار ہرا دے اندر میرے محبوب تشریف فرمانے تربیت تے بچپن تو جاری علم یجد کا یتیمن فآوا ووجد کا والن فہدا تربیت بچپن تو جاری اور تعلیم دا آغاز آج ہون لگا سبحان اللہ بلا واسطہ تعلیم باقاعدہ تعلیم بالکل ڈائریکٹ ایجوکیشن میرے پاک پیغمبر علیہ السلام دی غار ہرا دے اندر حضرات بنیا کی منظر کی غار ہرا کلاس روم میں غار ہرا کمرہ جماعتیں تعلیم دا ذریعہ کاپیاں کتاباں پینسلاں بستہ بلیک بورڈ ربڑ شارپنر نہیں تعلیم دا ذریعہ جبریل غار ہرا کلاس روم میں تعلیم دا ذریعہ جبریل شاگرد مصطفیٰ استاد عرشاں والا الہ اے دے تو اچھی تعلیم کدی ہو سکتی ہے اے دے تو اچھی تربیت کدی ہو سکتی فرمایا پڑھ میرے سونے آج تو پڑھیں گا میں پڑھاواں گا تو سکھیں گا میں سکھاواں گا اللہ فرما رہے نے تو شاگرد بنے گا میں استاد بن کے دکھاواں گا اللہ جی کیویں گل بنی فرمایا اقرا میرے نال ٹرے رو نال ہی رہنا اقرا پڑھ میرے سونے محبوبہ اقرا آقا کہیں نے میں کیا مانا بقارین میں پڑھ نہیں سکتا جبریل امی پھر کہنے لگے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا قرآن آیت پڑھ لیں دیا کرو پوری نعرہ تکبیر اچھی بولو نعرہ تکبیر فخر یوتھ فورس جناب حافظ نعمت اللہ ظفر صاحب ماشاءاللہ مرکزی جنرل سیکٹری حافظ اللہ تعالیٰ تشریف لے آئے حضرات اللہ دے قرآن وال توجہ رکھنا محبت دے پیار نال بہ جاؤ بس بھی فوٹویں بڑیاں ہوگی توجہ میرے وال گل کر لیں دے جناب یونس ظہیر صاحب اللہ تو اڈیاں محنت قبول فرمائے ہن توجہ ہن اور نکیو پیچھے ہی روک جو گا نہ ہو یار کی وکھری موٹر وے بنائی تو سائیں رہن دیو پاس کرو حضرات توجہ اللہ دے قرآن وال قرآن سنا لین دیو خلل نہ پاؤ جے میرا دل کر دے تسی بھی اپنے دل نو تیار کرو قرآن واسطے حضرت مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالیٰ بڑے بیمار نے دعا کرو اللہ اپنی رحمت نے شفا عطا فرمائے حضرت صاحب فرمایا کرتے نے بندے آ اللہ دا قرآن تے آنال سنیا کر اللہ دی ایک ریت ہے اللہ کہندے نے تو میریاں تے آنال سن میں تیریاں تے آنال سنا
तू मेरियां सुनन दी आदत पा लै, मैं तेरियां सुनन दी आदत पा लवांगा। सुनो फरमाया इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक खलकल इंसान मिन अलक इकरा व रब्बुकल अकरम अल्लज़ी अल्लम बिल कलम अल्लमल इंसान मा लम यअलम। अल्लाह ने पढ़ाया है, इस अंदाज दे नाल पढ़ाया है। फरमाया पढ़ मेरे सोहणे महबूबा अपने रब दे नाम नाल जिन्हें इंसान नू पैदा कीता एक पानी दे कतरे दे विचों और जिन्हें इंसान नू इल्म अता कीता कलम दे नाल। इत्थे एक गल बड़ी समझण वाली है, पूरी कायनात नू इल्म अता कीता कलम नाल। रब्बे किबरिया ने हर इमाम नू इल्म अता कीता कलम नाल, हर बुजुर्ग नू इल्म अता कीता कलम नाल, हर पीर फकीर नू इल्म अता कीता कलम नाल, कायनात दे हर वडेरे नू इल्म अता कीता कलम दे नाल। पर इमाम उल अंबिया नू इल्म अता कीता अपने करम नाल। एक इल्म है कलम वाला ते एक इल्म है रब दे। सारे नहीं बोलते, तवज्जो नहीं रखते। एक इल्म है कलम वाला, एक इल्म है रब दे करम वाला। मैं सदके ते कुर्बान जावा जिदा इल्म रब दे करम वाला है ओदा इल्म कदी गलत हो सकदा। मैं सदके ते कुर्बान जावा जिदा इल्म कलम वाला है ओदे इल्म ते एतराज हो सकदा है। जिदा इल्म कलम वाला है ओदे इल्म नाल इख्तिलाफ हो सकदा है। जिदा इल्म कलम वाला है ओदा इल्म गलती खा सकदा है, खता खा सकदा है। लेकिन जिदा इल्म रब दे करम वाला है ना उहदे ते एतराज हो सकदा है, ना उहदे नाल इख्तिलाफ हो सकदा है, ना उहदे अंदर गलती हो सकदी है, ना उहदे विच शक हो सकदा है। और लोगों अल्लाह ने इल्म अता कीता है। मेरे महबूब अपनी मर्जी नाल नहीं बोलते, अल्लाह दी वही दे नाल कलाम करदे ने। वही वाले इल्म दी गल कर रहे हैं। और दुनिया दे अंदर कोई भी बात करदा है अपने इल्म दे मुताबिक, अपने इल्म दी बसात दे मुताबिक, अपने इल्म दी इस्तिताअत दे मुताबिक। मिसाल दे तौर पे दुनिया दे अंदर हजरात कोई साइंसदान बोल ले साइंस की थ्योरी बन जाए। तवज्जो मेरे वाल, कोई साइंसदान बोल ले साइंस की थ्योरी बन जाए। लोगों कोई सियासतदान बोल ले अखबारी बयान बन जाए। कोई वजीर बोल ले अखबारी बयान बन जाए। कोई मशीर बोल ले अखबारी बयान बन जाए। कोई पीर बोल ले अखबारी बयान बन जाए। और बदरे मुनीर बोल ले रब दा कुरान बन जाए। उस महबूब दे इल्म वाल बुला रहे हैं। मैं सदके ते कुर्बान जावा उस पैगंबर दे इल्म दी दावत दे रहे हैं जिन्हों पढ़ाने वाला अल्लाह ते पढ़ा के कह रहे हैं सानू करियू का फला तंसा। जो मैं पढ़ा रहा हूँ एक कदी भुल नहीं सकेगा, जो मैं पढ़ावांगा एक कदी भुल नहीं सकेगा। और किते इंज फरमाया है वला तो हर्रिक बिही लिसानक लिताजल बि इन्ना अलैना जमअहु व कुरआना इदा करअनाहु फत्तबिअ कुरआना सुम्मा इन्ना अलैना बयाना। उच्ची पढ़ लो सुभान अल्लाह। जिदे इल्म वाला सी सुभान अल्लाह सारे ने नहीं पढ़ी, की मसला है? उच्ची पढ़ो सुभान अल्लाह। जिदे इल्म वाल असी बुला रहे हैं ऐसा इल्म रब्बे कायनात ने अता कीता है। लोगों सानू एवं दावतां ना दिया करो, सानू मजबूर ना करया करो। असी मजबूर हाँ, ये महबूब दा लड़ नहीं जे छड़ सकदे। केड़ा महबूब? हजरत शेखुल कुरान दियां तर्जुमानियां मुहब्बत दे मोती परोए हजरत मौलाना अब्दुल वाहिद सल्फी साहब। अल्लाह दी कसम ऐसी मुहब्बत है जदों इन्हां दा चेहरा वेखना अपने बुजुर्ग दादा जी हजरत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह याद आ जाते हैं। जो बेतकल्फियाँ, जो मुहब्बतां और जो प्यार और नाल इज्जत एहतराम अकीदत सल्फी साहब दी वेखी बुजुर्गों के नाल। अल्लाह इन्हां दा साया तादेर साडे सिरां ते सलामत फरमा। तर्जमा कीता हजरत आमीन नहीं जी आखी। तुहाडे चों किसी दा आमीन नाल कोई झगड़ा तो नहीं? कईयां दा आमीन नाल बड़ा मसला बना। आमीन दा मतलब है अल्लाह मस्ताजिब, या अल्लाह साडियां गुजारिशां नूं उच्ची बोलो। आमीन तो परेशान ना होया करो, आमीन तो झगड़िया ना करो, आमीन तो एवं परेशान ना होया करो। लोगों दुआवां अल्लाह दी बारगाह दे अंदर जरा तवज्जो करे आजे। हजरत शेखुल कुरान दी मोहब्बत दे मोती किस महबूब दे इल्म वाल बुला रहे आंदे ने जनिया आमिना ने ते मन्निया मोमिना ने। उच्ची पढ़ लवो
ایک اور تو گل دس دیا مہمان جڑا بھی آیا انشاءاللہ سٹیج تے آئے گا ہوں اجے کوئی نہیں ہے جڑا آیا میں آپ ہی تو دس دیاں گا اس واسطے توجہ محبت دے موتی سمیٹ دے جانا جنیا آمنہ نے تے منیا مومنہ نے قاری عبدالوہاب صاحب بہ جاؤ توجہ کرے آجے جنیا آمنہ نے تے منیا مومنہ نے کائنات نو سوخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ آیا کئی پل پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدراں دی تیری وانڈ احمد مجتبی آیا اور کدی پتہ کیویں ترجمہ کرنا کدی انداز اپنانا آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا توجہ رکھے آجے سنائی جاواں ادھر لپا سا پا رہے تسی بھی کہو سبحان اللہ ممدی صاحب نے دو لا چھڑیاں نے بتیاں کیمرے اللہ انہاں دی بھی محنت محبت قبول و منظور فرما کدی ترجمہ کرنا محبت والا آیا مزمل آیا مدثر طہ آیا یاسین آیا دردی بھکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج منیر بشیر نذیر آیا رب کلیا نور مبین آیا قسم رب دی پوچھ حسین کولوں کائنات تو ود حسین آیا کون آیا میں صدقے تے قربان جاواں خالق کائنات نے پڑھایا اللہ نے آپ تربیتاں کیتیاں اور اعلان کیتا ہے وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ مِنْ عِبَادِنَا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ اللہ نے پڑھایا ہے اللہ نے آپ تربیتاں کیتیاں میں صدقے تے قربان جاواں جدا معلم اللہ جدا مربی اللہ او دے اپنے شاگرد صدیق بن دے جدا معلم اللہ ہے او دے اپنے شاگرد فاروق بن دے نے جدا معلم اللہ او دے اپنے شاگرد حضرت عثمان اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی صورت دے اندر بن دے جنہاں نے پڑھے آوی میرے مصطفیٰ علیہ السلام دے کولوں تربیتاں سکھیاں بھی میرے مصطفیٰ علیہ السلام دے کولوں اور زیارتاں بھی کیتیاں پتہ کا دیاں زیارتاں کیتیاں دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے اللہ کتے خواب چی دیدار مصطفیٰ نصیب کر دے آمین کہہ لو کو ماڑی دعا یار اللہ خواب اندر ہی دیدار مصطفیٰ نصیب کر دے حشر وچ دے ویکھنا ہی ویکھنا ہے لیکن دنیا چ جنہاں نوں نصیب ہویا میں صدقے تے قربان جاواں دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے اور پچھلے نہیں بولے اچھی پڑھو سبحان اللہ میں کہیں نہ کتے سارا ثواب میں کل ہی نہ لے جاواں ناڑ رلے ترو حضرات درہ غور کرے آجے باہر والے بھی ستے نے تے انہاں دے کمبل پا دے حضرات جاگ پو قرآن دے نال محبت کرو صحابہ قرآن نال محبت کرو اور قرآن و حدیث دی تعلیم نال محبت کرو اور جنہاں نو نصیب ہوئی وہ لوگ کائنات میں سردار ہو گئے وہ لوگ کائنات
कायनात में सरदार हो गए। और कौन ने? अबू बकर, उमर, हैदर, उस्मान देखिए, उस्मान देखिए, मुमताज सारे यारों में ये चार हो गए, मुमताज सारे यारों में ये चार हो गए। और लोगों जरा गौर करे आजे, जड़ा जड़ा बंदा अल्लाह दे फजलो करम दे नाल मुल्के पाकिस्तान दे अंदर निफाद इस्लाम दी आवाज़ उठाण वालियां दा साथ देंदा है और देना चाहता है, रब्बे कायनात दी कसम है, अपने मफादात वास्ते नहीं बुलावांगे, अपनी जात वास्ते नहीं बुलावांगे, बुलावांगे पाकिस्तान दे अंदर मदीने वाले दे निज़ाम वास्ते जड़ा साथ देना चाहता है। जुमला सुन के तड़प जाए, जब भी बुलाया, जब भी बुलाया आका ने इस्लाम के लिए, जब भी बुलाया आका ने इस्लाम के लिए, इस्लाम के लिए, सब यार जान देने को तैयार हो गए। निफाद इस्लाम दी आवाज़ उठाण वास्ते तैयार हो? हाथ खड़े करके कहो, जड़ा जड़ा अज़म करता है, दिल जज़म करता है, इंशाअल्लाह मुल्के पाकिस्तान दे अंदर मदीने वाले दे निज़ाम दे निफाज दी आवाज़ उठाते रवांगे। उच्ची कहो इंशाअल्लाह। कुरान और सुन्नत का निफाज इंशाअल्लाह। उच्ची बोलो अल्लाह। यूथ फोर्स हजरात गौर करे आज, सब यार जान देने को तैयार हो गए। तैयार हो? तैयार हो ना हजरात? उस हस्ती दा फरसंदी अर्जमंद, उस हस्ती दा जानशीन तुहाडे इस कुंजा दे अंदर आउण वाला है, जिन्ने इस पौधे दी आब यारी अपने खून नाल की। अपना अल्लाह जिंदा अपना खून दिता और खून दे नाल आप यारी की थी। वाह यज़दानी शहीद लोगो, अपनी जान नाल इंसान नू सब तो ज़्यादा प्यार हुंदा है। दूजे नंबर ते प्यार हुंदा है अपनी औलाद नाल। अल्लाह दी दीन दी तबलीग करदे आ, लोगां नू इस्लाम दी दावत देंदे आ। यज़दानी शहीद ने पहलों लखते जिगर कुर्बान कीता, फिर अपना जिगर कुर्बान कीता। पहलों टुकड़ा दिता है, फिर पूरे वजूद दे टुकड़े करवा ले। मैं सदके ते कुर्बान जावा। और वाह हजरत अल्लामा शहीद रहमतुल्लाह तआला अलैह अज निकले हाँ हजरत अल्लामा शहीद दे मिशन नू लैके। कौन अलामा? लोग ते एवं अजीबो गरीब गल्लां करदे ने, लेकिन लोगों जे कोई ऐसा है ते लब के ले आओ अपनी जमात दे अंदर, पूरी तारीख दे अंदर। कौन है अलामा? जदों टुर गए ना मगरों तारीकियां हो गईयां, उजाड़ा ही पै गईयां, स्टेज वीरान हो गया। और बकौल मौलाना हाफिज अब्दुल वहीद रब्बानी रहमतुल्लाह अलैह शायर इस्लाम उखाड़े वाले, उन्हां दे बकौल पता की पढ़ना? अलामा तेरे तो बाद सुनने जलसे ते स्टेज खाली पे, सुनने जलसे ते स्टेज खाली पे, लोग पुछ दे अल्लामा जी किथे गए, लोग पुछ दे यज़दानी जी किथे गए, लोग पुछ दे अल्लामा जी किथे गए। रोंदी दुनिया गलियां मकाना दे विच, तेनू लभदा फिरां मैं जहाना दे विच, तू जा सुता है जन्नती मेहमाना दे विच। अल्लाह शुहदा दियां जन्नत दे अंदर उन्हां दे दर्जात बुलंद फरमा दे। अल्लाह उन्हां दियां मेहनतां कबूल कर। आओ जिस मिशन दे उत्ते असीं खड़े हां, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने अपने सहाबा नूं मिशन दिता। केड़ा? अल्लाह ने तालीम दिती, मेरे पैगंबर ने अगे पहुंचाई। वो मिशन केड़ा है? वो तालीम केड़ी है? तवज्जो कुरान वाल। ओ वल्लज़ी अरसला रसूलहू बिल हुदा। एक गल ईमान नाल दस्सियो, कुरान सुन के थक ते नहीं गए?
حضرات توجہ، ایک دو بابا جاگ دینے باقی ٹھلے مٹھے نے، انہاں دا کام اے بھی کری آندے نے۔ اللہ جڑے قرآن سن کے محبت اور پیار دا اظہار کر رہے نے، یا اللہ انہاں دے دلانو اور قرآن دی محبت نال معمور فرما دے، پر نور فرما دے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ نالی فرمائے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآذرہ فاستغلظ فاستوى علی سوقہ یوجب الضراء لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما۔ میرے پیغمبر دے شاگرد میں قربان جاواں، میرے مصطفیٰ علیہ السلام دے تربیت یافتہ، پتہ کون نے بولیاں رب دے قرآن دیاں تے ترجمہ شیخ القرآن اللہ دے فقیر نے ترجمہ کیتا ہے محبت دے موتی پروئے۔ کون میرے پیغمبر دے شاگرد بنے کہ تجلا چہریاں تے فغسلودا، سنا دیں مولانا والا صاحب توجہ، تجلا چہریاں تے فغسلودا تے جلوہ نور سیماہم وجودا، اجالا لا الہ اجالا لا الہ الا ہدا تے شولا ورکعو تے وسجدودا، زبان تے ذکر شیریں زبان تے ذکر شیریں فقرعودا وظیفہ وذکرو تے وشکرو دا، ہتھاں وچ فیض ہتھاں وچ فیض ہتھا تنفقودا، جسم وچ زور پر آئی جاہدودا، جسم وچ زور پر آئی جاہدودا، تے راتاں کیویں دیاں راتاں اکھاں وچ نیر اکھاں وچ نیر، پھلی اب کو دی جودا پروسا صرف ایک لا تک نہ تودا۔ میرے مصطفیٰ علیہ السلام دے شاگرد الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التورات والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویدع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه، توجہ قرآن وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون۔ تے ترجمہ بھی نال نال ترجمہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی۔ مولانا ناصر ظفر عصری صاحب بول دے نہیں، پڑھو سبحان اللہ۔ علماء کرام پڑھن گے تے تواڈے ول ویکھ کے لوگ بھی محبت کرن گے۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے کیتی۔ مولانا اجمل شاکر صاحب شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی اشارے دے بیتی، محمد دے سونے توارے تے بیتی۔
نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر نالے مزاراں دے ساتھی او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی نبی دے یارانو جو منداں صدا سی او ظالم دیوانہ جہنم نو جاسی اچھی بولو جنہوں نبی پاک دے یاراں نال پیار نہیں او دے کلمے دا سارے بولو دے کلمے دا او نبی پاک دا وفادار نہیں تے رب دی جنت دا او جنت دا حقدار نہیں جنہوں محبوب دے شاگرداں نال پیار نہیں جدا معلم اللہ ہے او دے شاگرد ایسے ہوندے نے میں صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر دی تعلیم تربیت رب کائنات دے ذمہ تائیں فرمایا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اور لوگو آؤ جے کوئی آج اپنا بیگانہ محبت والا یا عداوت والا کوئی بھی آیا محبت دے پیغام سمیٹ دے جانا مینوں حکم دیتا گیا دوستان دی فرمائش آئیے میں پوری کر دیا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات اسی کس محبوب دا لڑ پڑے ہے انہوں چھڑ کے کسے اور والے کیمیں ٹر جائیے جو کوئی ایسا ہے تے لے آؤ کیسا میں صدقے سونا مکھڑا سنا دیا آپ کچھ نہیں جے سنا دے اچھی سناؤ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں چن ذات چہرہ صاف نہیں اور چن آپ پکھے دید دا پاج لا کے آندا عید دا ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں سورج دی نیویں تونے ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اور جاؤ پوچھ لے حبشی بلال نو جیسے ڈٹھائی آمنہ دے لال نو پیا ماراں تے ماراں کھام دا پیا ماراں تے ماراں کھام دا پیا ماراں تے ماراں کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ایک بار جس نے تکیا وہ پھر نہیں اٹھ سکیا زلفاں سجائیاں رب نے داڑھی پھبائی رب نے ڈٹھی ڈٹھائی سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈڑ پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں وج دی کوئی دیوہ روشن من دا کوئی دیوہ روشن من دا کوئی ٹکڑا آکھے چن دا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاماں والیاں اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاماں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے توجہ اسٹیج تو توجہ صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو
वांगू चमक दे, थोड़ा तबस्सुम आ गया, वेड़े नु चानन ला गया, विच मुस्कुराहट खुल्क सी, जिस मोलिया सब मुल्क सी। सोहना गुजरातियो सोहना जदों सी बोलदा, इंज लगदा मोती रोलदा, आका जदों सी बोलदा, इंज लगदा मोती रोलदा। सोहने थी खुशबू आमदी, मतनी थी खुशबू आमदी, रूहानू खुश कर जामदी, पावे ना इतर लगाम दे, पावे ना इतर लगाम दे, खुशबू दे हुल्ले आम दे। ओ कोई मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी शान अक़दस दे अंदर तौहीन करे, गुस्ताखी करे, कोई थल्लियों खलो के चन्न ते थुके ते थुक ते अपड़ जांदा है, वापस आउंदा है, अपने बूथे ते पैंदा है। और लोगो जड़ा इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तौहीन करदा है, मैं अल्लाह दी कसम उठा के कहना, ना ओ ईसाई है, ना ओ यहूदी है, ना कायनात दे किसी दीन और मजहब नाल ताल्लुक है, बल्कि सीधी गल है ओ इंसान भी हो सकदा। जड़ा इमाम कायनात दी तौहीन करे वो इंसान भी नहीं हो सकता। जिस महबूब ने आके कायनात दे अंदर हजरत ईसा अलैहिस्सलाम दी इज्जत दा दिफा कीता है, हजरत मरियम अलैहिस्सलाम दी हुरमत दा दिफा कीता है, ईसा नबी दे मनन वाला आमिना दे लाल दी तौहीन करे, एदा मतलब है ओनू नबी ईसा नाल भी प्यार। एक ईसाई माइकल एच हार्ट तारीखदान, एक ईसाई उन्हें एक किताब लिखी, तवज्जो मेरे वाल, दी 100 दे नाम ते किताब लिखी, तारीख दे अजीम तरीन 100 इंसान, किन्ने किन्ने 100 को बंदा ते बोल पवो, किन्ने 100 इंसाना दी तारीख ते एक किताब लिखी। और अपनी किताब दी लगा हुण तरतीब लगान, तवज्जो मेरे वाल, मेरी गुफ्तगू दा निचोड़ है, बड़ी कीमती बात। तरतीब लान लगा, पहले नंबर ते किनू ले आवा, दूजे ते किनू ले आवा, तीजे ते किनू ले आवा, और मुकदमा लिखिया, अपने मुकदमे दे अंदर ये बात तहरीर करदा है, जे मैं वेखा अपने मजहब वाल ते पहले नंबर ते हक किदा है, ईसा अलैहिस्सलाम दा, ईसाई। जे मैं अपने मजहब वाल वेखा पहला नंबर नबी ईसा दा, जे मैं अपने पेशे वाल वेखा ते साइंसदान, पहला नंबर किसे बोलो, किसी प्यूटन दा या जे थॉमसन दा या किसी और साइंसदान दा मैं पहला नंबर लैके आवा। लेकिन लोगों कहंदा मैं 100 बंदे ने हिस्ट्री नू पढ़िया, तारीख नू पढ़िया, बार बार पढ़िया, बार बार पढ़ के मैं जिस नतीजे ते पहुंचिया वो मैं लिख रहा, ते लिखदा की आंदा माई चॉइस ऑफ मुहम्मद। और तड़प जाओ दीवाने हो, परवाने हो, शमाए नबूवत दे परवाने हो, एक बारी गूंज पा दियो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आंदा माई चॉइस ऑफ मुहम्मद टू लीड द लिस्ट ऑफ द वर्ल्ड्स मोस्ट इन्फ्लुएंशियल पर्सन। मैं कहता यार मैं पढ़ दे लैन दियो, मैनू कह दे नाज़मे तबलीग में कुरान और सुन्नत दी दावियाँ, और इंशाअल्लाह पाक पैगंबर अलैहिस्सलाम दी हुरमत दा दिफा भी करांगे। गैर मुस्लिम दी जुबान है, गैर मजहब दी जुबान है, और लोगों मेरे पाक पैगंबर दे दुश्मन समझ जान वालियां दी जुबान है। आंदा है माई चॉइस ऑफ मुहम्मद टू लीड द लिस्ट ऑफ द वर्ल्ड्स मोस्ट इन्फ्लुएंशियल पर्सन। मैं कायनात दे लोगों की बार बार तारीख पढ़ी, दुनिया नू मुतासर कर देने वालियां दी बार बार तारीख पढ़ी, मैं जिस नतीजे ते पहुंचिया उस नतीजे का नाम है मुहम्मद। बिकॉज ही वॉज द ओनली मैन इन हिस्ट्री हु वॉज सुप्रीमली सक्सेसफुल ऑन बोथ दी रिलीजियस एंड सेकुलर लेवल्स। पूरी कायनात ते सारे मजहबी लोग ले आवा, सारे सेकुलर लोग ले आवा, सारे कायनात ते पावरफुल लोग ले आवा, दुनिया दे मुतासर कुन लोग ले आवा, मैं किसी भी एतबार दे नाल वेखा पहला नंबर मुहम्मद दा है। गूंज नहीं पई उच्ची बोलो, सारे नहीं बोले उच्ची पढ़ लो,
صلی اللہ علیہ وآلہ وسلم میں صدقے تے قربان جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد پہلا نمبر میری سرکار دا ہے اللہ نے کائنات دے نبیاں دے وچوں پہلا نمبر آمینہ دے لال نو دتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ عِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اور ترجمہ حضرت شیخ القرآن دی زبانی سانو ہوران دے نمبر نہ وکھایا کرو پہلا نمبر محبوب کریم علیہ السلام دا ہے اور قرآن دی اس بولی دا قرآن دے اس مقام دا ترجمہ حضرت شیخ القرآن جان دے نے گجرات والے ہو سحر نور میرج حال دے اندر جمع ہون والے ہو بھائی اجمل صاحب اور دیگر رفاقہ سلیم صاحب احباب دی محنت تے آنے والو ترجمہ محبت دے نال تے فیصلہ تو آڈے سر جے حضرت شیخ القرآن فرمان دے نے تساں آپی فیصلہ تساں آپی فیصلہ کر لینا تساں آپی فیصلہ اج فیصلہ کر کے جانا تساں آپی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمادی جتے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی جنوں ملے حضوری جنوں ملے غلامی آقا دی انہوں کی لوڑ غلامہ دی آمن حدیث اللہ دا واسطہ یا جا آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامہ دی آ جاؤ اس محبوب دی سنت وال اس پاک پیغمبر دی تعلیم وال اس سونے نبی دی تربیت وال آنا تیرا کام میں محبت دا مول پونا عرشہ والے رب دا کام میں مول پوے گا ضرور پوے گا پر پتا کدوں پوے گا حضرت شیخ القرآن کہیں نے جدو میرا سونا ساکی کوثر موجود ہوئے گا نا اپنے حوض کوثر دے سبحان اللہ میں جاواں گا میں سامنے کھڑا ہوواں گا دوروں ویکھ کے اپنے فرمان دے مطابق میرے محبوب پیغمبر مینوں دوروں بلا لین گے کہن گے ادھر منی محمد حسین شیخو پوری آ میرے قریب آ میرے قریب آندے نے میں کول جاواں گا تے سلوک کی ہوئے گا انشاءاللہ اللہ دی رحمت تے یقین کر کے آنے آندے نے کول جاواں گا اللہ کرے انج کم بن جائے جدوں کول جاواں تے نال پیار دے کول بٹھان مینوں جے آمین کہہ دیو گے تے اللہ کرے تواڈے نال بھی وہی سلوک ہو جائے نال پیار دے کول بٹھان مینوں تے آکھن پی کوثر میں پلان والا آکھن پی کوثر میں پلان والا پیاس بجھ گئی ٹھنڈ پئی سینے مول پہ آئے قرآن سنان والا اور تقدیر میری آج چمک اٹھی کتھے میں تے کتھے اے شان والا کتھے میں تے کتھے اے شان والا حسین رج رج ویخ رسول سونا حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا ایسا ہمدرد آیا ایسا خیر خوایا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے تے تیرے واسطے اپنے دل دے اندر
اندر ہمدردی محبت اور پیار لے کے وہ ساقی کوثر آیا, وہ شافی محشر آیا, اور میری تے تیری اپنے دل دے اندر لالچ لے کے وہ خیر خواہ آیا, وہ مقتدا آیا, وہ پیشوا آیا, وہ مربی آیا, وہ ریفارمر آیا, اور جڑی تعلیم لے کے آیا اس تعلیم دے اندر شک کوئی نہیں, جڑی تربیت پا کے آیا اس تربیت دے اندر کمی کوئی نہیں, جڑا نظام لے کے آیا اس قرآن دے اندر شک کوئی نہیں. قرآن کائنات دا سب تو بڑا قانون ہے, قرآن دنیا دا سب تو بڑا لا ہے. دی ہولی قرآن از دی سپریملی سکسیسفل لا. قرآن کائنات دا ایسا قانون ہے جڑا زمین تے کسے خطے تے نافذ کیتا جائے لوگوں آسمان تو بھی رب دیا رحمتہ دا نزول ہوندا ہے, اور زمین بھی اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کر دین دیئے. لوگوں ملک پاکستان دے اندر استحکام چاندے ہو, امن چاندے ہو, سکون چاندے ہو, آرام چاندے ہو, عزتاں دا تحفظ چاندے ہو, جاناں دا تحفظ چاندے ہو, مالاں دا تحفظ چاندے ہو. آؤ مدینے والے دی تعلیم دے نفاذ واسطے میدان دے اندر, مدینے والے دے نظام دے نفاذ واسطے میدان دے اندر گلشن محمدی نو آباد کرو, مصطفیٰ دے اس گلشن نو آباد کرو جس گلشن دی بنیاد میرے نال مل کے دسے آجے. پاکستان کا مطلب کیا حضرات؟ دیواراں گواہ ہو جان, چھت گواہ بن جائے. پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. ایک گلشن مستفاد آئے, اے ملک مستفاد آئے, اے وطن مستفاد آئے, او دے کلمے دی بنیاد تے حاصل کیتا گیا. اور لوگوں اسلام پاکستان دی بنیاد ہے, اسلام پاکستان دی اساس ہے, اسلام پاکستان دا مقدر ہے. انشاءاللہ اسلام نو پاکستان تے نافذ ہون تو کائنات دی کوئی طاقت روک نہیں سکتی. اور گلشن محمدی نو آباد کران گے. اور شہید قائد دے مشن نو لے کے نکلے ہیں جو کہا کرتے تھے خون دل دے کے نکھاریں گے رخے برگ گلاب, خون دل دے کے نکھاریں گے رخے برگ گلاب. ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے. اور کس گلشن دے تحفظ دی قسم کھائی ہے لوگوں؟ جس گلشن دے تحفظ دی قسم اساں اٹھا چکے ہیں. او گلشن نواز شریف تا نہیں, او گلشن شباز شریف تا نہیں, او گلشن عمران خان تا نہیں, او گلشن فضل الرحمان تا نہیں, او گلشن زرداری دا نہیں, کسے مداری دا نہیں, کسے حکمران دا نہیں, کسے حکمرانہ دے درباری سرکاری ملا دا نہیں. کعبے کے رب کی قسم ہے وہ گلشن آمنہ کے لال کا ہے جس کے دو بڑے پھول ہیں, ایک رب کا قرآن ہے, دوسرا محمد کا فرمان ہے. اس گلشن دی آپ یاری واسطے ساڑا ساتھ دے ہوگے تو ہڈی انشاءاللہ تو پتہ لگے گا. گلشن محمدی دی آپ یاری واسطے ساتھ دے ہوگے, میدانہ دے اندر آؤ گے, علامہ ابتسام الہی ظہیر دے قدم نال قدم ملاؤ گے, علامہ طارق یزدانی دے, علامہ طارق یزدانی دے قدم نال قدم ملاؤ گے. وعدہ کرو قدم ملاؤ گے. حافظ ذاکر الرحمن صدیقی دے قدم نال قدم ملاؤ گے. نعرہ تکبیر. دیکھو کون آیا, علامہ احسان کا دوسرا نام, علامہ احسان کا دوسرا نام ہمت والا, جرت والا. نعرہ تکبیر. للکار ہے, للکار ہے, ہمت والا, جرت والا. گونج رہا ہے ایک ہی نام, گونج رہا ہے ایک ہی نام, جگتا سورج روشن نام, جگتا سورج روشن نام. اللہ کا ایک اور احسان, علامہ احسان کا دوسرا نام, علامہ احسان کا دوسرا نام. ابتسام. تیری جان میری جان, تیری جان میری جان, تیری جان میری جان. اللہ کا ایک اور احسان, اللہ کا ایک اور احسان.
شہید سے رشتہ کیا، یزدانی شہید سے رشتہ کیا، ابتسام الہی سے رشتہ کیا، طارق یزدانی سے رشتہ کیا، ذاکر رحمان سے رشتہ کیا۔ دیکھو دیکھو کون آیا، شیر آیا، شیر آیا، قائد یوتھ فورس حضرت حافظ ذاکر رحمان صاحب صدیقی جوانیاں لٹائیں گے، جوانیاں لٹائیں گے، علامہ کے غداروں کو، گرتی ہوئی دیواروں کو، وقت کے میر جعفر کو، وقت کے میر جعفر کو، علامہ کے غداروں کو، گرتی ہوئی دیواروں کو، حضرت علامہ طارق محمود صاحب یزدانی، قائد اہل حدیث مولانا مشتاق صاحب چیمہ، تیری جند میری جان، ذاکر الرحمان، ذاکر الرحمان، تیری جند میری جان، ذاکر الرحمان، ذاکر الرحمان، تیری جند میری جان۔ بیٹھ جائیں بھئی، سارے دوست و احباب تشریف رکھیں، اپنی نشستوں پہ تشریف رکھیں بھئی۔ بیٹھ جائیں، یہ درمیان میں بیٹھ جائیں دوست، بیٹھ جائیں بھئی، تاکہ پیچھے جو لوگ بیٹھے ہوئے ہیں ان کو بھی نظر آنا چاہیے۔ بیٹھ جائیں، جہاں جگہ ملتی ہے بیٹھ جائیں۔ حضرات، اہل حدیث کے جوانوں کا یہ جذبہ دیکھ کر، احسان الہی ظہیر کے روحانی فرزندوں کا یہ بلبلہ دیکھ کر 1987 کا منظر یاد آ گیا ہے۔ انشاءاللہ احسان الہی ظہیر کے یہ روحانی فرزند وہ دور لٹا کے رہیں گے، اور گرج کے بتاؤ وہ دور لٹا کے رہیں گے، حق کی صدا لگا کے رہیں گے، علامہ کا مشن آگے بڑھا کے رہیں گے، باطل سے ٹکرا کے رہیں گے، حق کا پرچم لہرا کے رہیں گے، رکاوٹ بننے والوں سے ٹکرا کے رہیں گے، ابتسام کو میدان میں لا کے رہیں گے، نوجوانوں کو کتاب و سنت کا ٹینک بنا کے دشمنوں سے ٹکرا کے رہیں گے۔ علامہ کے غداروں کو، علامہ کے غداروں کو، اور انشاءاللہ بیٹھ جائیں، ذرا بیٹھیں نوجوان، نیچے بیٹھیں، بیٹھ جائیں ذرا۔ انشاءاللہ ہم نے عزم کر لیا ہے، پختہ ارادہ کر لیا ہے، اب دنیا کی کوئی طاقت احسان الہی ظہیر کے بیٹوں کو حق کہنے سے روک سکتی؟ آیونچی کہو، روک سکتی؟ نہیں روک سکتی۔ اب حق گلی گلی کہیں گے، کہو گے؟ اور میں اللہ کی قسم گجرات کے اہل حدیثوں کو مبارک دیتا ہوں۔ آج میں نے کچھ لوگوں کو فون کیا کہ جلسے کے لیے تم نے کیا بندوبست کیا ہے؟ انہوں نے کہا ایک گاڑی کی ہے، یزدانی صاحب اگر آپ کہیں ہم ایک ایک قصبے سے 5 گاڑیاں لے کے آئیں گے، اور انشاءاللہ میں نے کہا
میں نے کہا 5 گاڑیاں آئیں گی کس دن؟ جس دن ابتسام الہی ظہیر مرکز اہل حدیث گجرات میں آئے گا۔ گجرات کا کوئی قصبہ، گجرات کا کوئی شہر اور گجرات کے شہر کا کوئی شہری اس دن گھر میں نہیں بیٹھے گا جس دن میرے مرشد و مخدوم کا یہ فرزند ارجمند گجرات کی سرزمین پہ آئے گا۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، للکارے علامہ، للکارے علامہ۔ سن لو، ہماری مخالفت کسی سے نہیں ہے، ہم نے عزم کیا ہے کسی سے لڑنے کا نہیں، ہم نے عزم کیا ہے کسی سے مقابلہ کرنے کا نہیں، ہم نے عزم کیا ہے علامہ کے مشن کو پایا تکمیل تک پہنچانے۔ پہنچاؤ گے؟ حفاظ اسلام کے لیے میدان میں آؤ گے؟ ہاتھ اٹھا کے بتاؤ میدان میں آؤ گے؟ کتاب و سنت کے پرچم لہراؤ گے؟ انشاءاللہ۔ یہاں قائدین تشریف فرما ہے، مجھے بار بار کہا جا رہا ہے مسلک اہل حدیث کے حوالے سے میں اپنی معروضات پیش کروں۔ میں سمجھتا ہوں میں اپنے مہمانوں کو ٹائم دینا چاہتا ہوں، میں اپنے بھائی ابتسام کو ٹائم دینا چاہتا ہوں، اس لیے کہ ابتسام گجرات کے لوگ احسان الہی ظہیر سے ابتسام سے بھی زیادہ محبت کرتے ہیں۔ کرتے ہو یا نہیں؟ ہاتھ اٹھا کے بتاؤ کرتے ہو کہ نہیں؟ اس میں کوئی شک نہیں ہے وہ حقیقی بیٹے ہیں، لیکن اللہ کی قسم گجرات کے اہل حدیث احسان الہی ظہیر پہ اس کی عظمت پہ آنچ نہیں آنے دیں گے۔ مر جائیں گے، مٹ جائیں گے، لٹ جائیں گے۔ یہ کیا چیزیں ہیں؟ یہ بزارتیں مشارتیں کیا چیزیں ہیں؟ ہم سے ہماری جان بھی لے لو، ہم پھر بھی احسان الہی ظہیر کے مشن پہ آنچ نہیں آنے دیں گے۔ انشاءاللہ مجھے اپنے ساتھیوں پہ اعتماد بھی ہے، بھروسہ بھی ہے، لیکن سن لو کائنات کے رب کی قسم ہے گجرات کے لوگوں، تم مجھے 22 سال سے دیکھ رہے ہو، 22 سال سے جانتے ہو، جس کو میں نے حق سمجھا ہے، ڈنکے کی چوٹ بیان کیا ہے، انشاءاللہ جب تک زندہ رہوں گا حق کا نکارہ کھڑکاتا رہوں گا، کوئی ایک بھی نہ رہے۔ میں نے اپنے مرشد و مخدوم سے یہی سیکھا ہے۔ میرے مرشد و مخدوم نے کہا تھا تم سارے پلٹ جاؤ، سارے پلٹ جاؤ، سارے منہ پھیر لو۔ طارق یزدانی اپنے مرشد و مخدوم کے الفاظ دہرانا چاہتا ہے۔ میرے مرشد نے کہا تھا تم سارے پلٹ جاؤ، میں اکیلا لڑوں گا، اس وقت تک لڑوں گا جب دلت مال روڈ پر مدینے والے کی عظمت کے پرچم کو لہرا نہیں دیا جاتا۔ اور احسان الہی ظہیر کا بیٹا اعلان کرتا ہے میں بھی اس وقت تک لڑوں گا، لڑوں گا، لڑوں گا
جب تک پاکستان کی فضاؤں میں علامہ احسان کے مشن کو غلغلہ نہیں مچا دیتا، کتاب و سنت کے جھنڈوں کو نہیں لہرا دیتا۔ علامہ صاحب قدم بڑھاؤ، اہل حدیثوں کھڑے ہو جاؤ، علامہ صاحب قدم بڑھاؤ، ذاکر بھائی قدم بڑھاؤ، علامہ ابتسام قدم بڑھاؤ، شریعت اللہ صفر قدم بڑھاؤ، انشاءاللہ نواز شیخ اوپری قدم بڑھاؤ، انشاءاللہ بیٹھ جائیں، علامہ کے غداروں کو بیٹھ جائیں ذرا انشاءاللہ۔ اب قائد یوتھ فورس میرے بھائی حافظ ذاکر الرحمن صدیقی صاحب، انشاءاللہ ان کا مختصر خطاب ہوگا، پھر تفصیل کے ساتھ قائد اہل حدیث میرے بھائی حافظ ابتسام الہی شہید صاحب انشاءاللہ تاریخ کنجا کی تاریخ ساز کانفرنس میں تاریخ ساز خطاب فرمائیں گے، کنجا کے در و دیوار یاد رکھیں گے، کنجا کے اہل حدیث یاد رکھیں گے، کنجا کے نوجوان یاد رکھیں گے، انشاءاللہ اہل حدیث کا کوئی نوجوان اپنے مرشد و مخدوم سے بے وفائی نہیں کرے گا، اہل حدیث کا کوئی نوجوان علامہ کے مشن کو پسے پست نہیں ڈالے گا، اللہ آپ کا حامی و ناصر ہوگا۔ اب انشاءاللہ تشریف لاتے ہیں قائد یوتھ فورس میرے بھائی حضرت مولانا حافظ ذاکر الرحمن صدیقی صاحب، ان کا استقبال کیجئے۔ نعرہ میں لگاؤں گا، بھائی خاموش، نعرہ میں لگاؤں گا، جواب تم دو گے، رک جائے، نعرہ میں لگاؤں گا، جواب تم دو گے۔ یہ در و دیوار گونج اٹھے، کنجا کی سرزمین گونج اٹھے، نعرہ لگائیے، نعرہ تکبیر۔ یوں نہیں اہل حدیث و وفا کرو، نعرے کی آواز پہنچاؤ یار لوگوں کے کانوں تک، نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث، علماء اہل حدیث، شہداء اہل حدیث یوتھ فورس پاکستان حافظ ذاکر الرحمن صدیقی صاحب، قائد اہل حدیث علامہ ابتسام الہی شہید صاحب، حافظ ذاکر الرحمن صدیقی صاحب تشریف لائیں۔ بیٹھ جائیں بھائی، بیٹھ جائیں۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الا لہ الخلق والامر تبارک اللہ رب العالمین۔ سامعین محترم، شکر گزار ہوں اپنے قابل صد احترام بڑے بھائی مجاہد انتھک حضرت مولانا علامہ طارق محمود یزدانی صاحب حافظہ اللہ تعالی، قابل صد احترام بھائی جناب اجمل شاکر صاحب، اور اہل حدیث یوتھ فورس ضلع گجرات کے تمام ذمہ داران کا، کارکنان کا، کہ جنہوں نے آپ سے ہم کلام ہونے کا موقع فراہم کیا ہے۔ رب کے حضور دعا گو ہوں کہ اللہ تعالیٰ آپ سب کو صحت و سلامتی، عزت و آبرو، نیکی و تقوی، خیر و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ انشاءاللہ تعالیٰ جیسا کہ آپ نے سن لیا ہے، بڑا ہی تفصیلی، جاندار، شاندار اور اللہ کے فضل و احسان سے بڑا ہی مفید خطاب علامہ ابتسام الہی ظہیر صاحب کا آپ سماعت کرنے والے ہیں۔ میں بھی حاضری لگوانے کے لیے کھڑا ہوا ہوں، اور
صرف یہی عرض کرنا چاہتا ہوں کہ گجرات کے غیرت مند لوگوں، اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں، ہم نکلے ہیں صرف اور صرف نفاذ اسلام کے لیے۔ ہماری جد و جہد کا مقصود صرف اور صرف نفاذ اسلام ہے۔ اور نفاذ اسلام ضروری کیوں ہے؟ اس لیے کہ آج ہمارا ملک جن مسائل سے دوچار ہے، جن مصائب کا شکار ہے، اس ملک کو ان مشکلات سے نکالنے کے لیے، مسائل سے نکالنے کے لیے، بحرانوں سے نکالنے کے لیے نفاذ اسلام ضروری ہے۔ اور نفاذ اسلام کی آواز بلند کرنا ہر مسلمان پہ فرض اور قرض ہے۔ اور اس فریضے کی ادائیگی میں کوتاہی اور غفلت دنیا و آخرت کی تباہی اور بربادی کا سبب ہے۔ اس لیے اہل حدیثوں، علامہ شہید کے مشن کو لے کے اہل حدیث یوتھ فورس پاکستان اللہ کے فضل و احسان سے گلی گلی، کریا کریا، کوچا کوچا، نگر نگر یہ پیغام عام کر رہے ہیں کہ لوگوں، اگر اس ملک کے اندر امن چاہتے ہو، استحکام چاہتے ہو، اگر ملک سے دہشت گردی کا خاتمہ چاہتے ہو، اگر غربت کا خاتمہ چاہتے ہو، کرپشن سے نجات چاہتے ہو، دہشت گردی، بم دھماکوں، ڈاکوں اور فاقوں سے بچنا چاہتے ہو، اس کا صرف اور صرف ایک ہی حل ہے، اور وہ ہے نفاذ اسلام۔ وہ حل کیا ہے؟ نفاذ اسلام۔ جانتا ہوں نفاذ اسلام کی آواز کو بلند کرنا اس دور میں بڑا مشکل ہے، بڑا دشوار ہے، لیکن اہل حدیثوں، ہم نے اس آواز کو مضبوط کرنا ہے، طاقتور بنانا ہے، اور اس وقت تک ہم نے چین سے نہیں بیٹھنا جب تک پاکستان کی فضاؤں میں لا الہ الا اللہ کتاب و سنت والا پرچم بلند نہیں ہو جاتا۔ اور انشاءاللہ تعالی ہم اس عظیم مشن کے لیے لڑتے رہیں گے انشاءاللہ تعالی۔ آپ ساتھ دینے کے لیے تیار ہیں؟ اور اللہ تعالیٰ کو گواہ بنا کر آپ سے یہ کہنا چاہوں گا کہ ہم آپ کی طاقت اور قوت کو، آپ کے مال کو، آپ کی توانائیوں کو، آپ کی جوانیوں کو صرف اور صرف اللہ تعالیٰ کی توحید کے لیے اور امام کائنات صلی اللہ علیہ وسلم کے سنت کے احیاء کے لیے استعمال کریں گے انشاءاللہ تعالیٰ۔ تو میرے بھائیوں، میری آپ سے یہی گزارش ہے، میری یہی درخواست ہے کہ اگر نفاذ اسلام کی آواز کو مضبوط کرنا چاہتے ہو تو ہمیں اتفاق اور اتحاد کا مظاہرہ کرنا ہوگا، اور ہمیں دیکھنا ہوگا کہ نفاذ اسلام کے مشن سے کون مخلص ہے، نفاذ اسلام کی تحریک سے ساتھ کون سنجیدہ ہے۔ اور انشاءاللہ تعالی اللہ کے فضل و احسان سے وقت یہ ثابت کرے گا کہ اہل حدیث نفاذ اسلام کے لیے، کتاب و سنت کی بالادستی کے لیے اہل حدیث یہ فیصلہ کریں گے کہ کون مخلص ہے اور کون مخلص نہیں ہے۔ میں نام کسی کا نہیں لینا چاہتا، میں چونکہ لوگ پریشان ہو جاتے ہیں اس لیے میں فیصلہ آپ پہ چھوڑتا ہوں
کہ اسلام کے ساتھ اور نفاذ اسلام کی بات کرنے والے، نفاذ اسلام کی آواز کو بلند کرنے والے کون لوگ ہیں۔ اس لیے میرے بھائیوں، میری آپ سے یہی گزارش ہے کہ نفاذ اسلام کے لیے، کتاب و سنت کی بالادستی کے لیے، اعلاء کلمت اللہ کے لیے، احیاء سنت رسول اللہ کے لیے متفق اور متحد ہو کر ایک پلیٹ فارم پہ جمع ہو جائیے۔ اور اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں اہل حدیثو، اگر ہم نفاذ اسلام کے لیے متفق اور متحد ہو جائیں تو دنیا کی کوئی بھی طاقت ہمیں اپنی منزل مقصود کے حصول میں رکاوٹ نہیں ڈال سکتی۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہمیں نفاذ اسلام کے لیے اپنا کردار ادا کرنے کی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔